ککھ سواد نا ککھ سواد نا مشری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاں پرے نہ ساریاں چیزاں نالوں گلاں مرشد دیاں مٹھیاں اے نہ ساریاں چیزاں نالوں گلاں مرشد دیاں مٹھیاں تے میں نیواں۔ یہ شعر جو عام طور پہ سیف الملوک میں ہی پڑھا جاتا ہے، یہ میاں صاحب کا شعر نہیں ہے، یہ الحاج محمد علی ظہوری قصوری صاحب مشہور شاعر اور نعت کو تھے، یہ ان کا شعر ہے جو میاں صاحب کے شعر ہی میں شمار آج کل لوگوں نے کر لیا ہے۔ میں نیواں میرا مرشد اچا صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی، میں صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی۔ اور مرشد دے دروازے اتے مرشد دے مرشد دے دروازے اتے محکم لائے جو اور نویں نویں نا یار بڑھائے وانگ کمینیاں لوکاں، نویں نویں نا یار بڑھائے وانگ کمینیاں لوکاں۔ اور مالی باغ دی مالی باغ دی راکھی کردا، مالی باغ دی مالی باغ دی راکھی کردا اوے پل کچے ہون یا پکے پیر مرید دے سر تے رہندا، اوے پاویں جاگدے ہون یا ستے پیر مرید دے سر تے رہندا، پاویں جاگدے ہون یا ستے۔ اور ہجر تیرا جد ہجر تیرا جد پانی منگے میں خونے نا دے گیڑا دل کر دے اج سامنے ہونے
کہ میں درد پرانا